شوال دا مہینہ جا رہا ہے اور اس مہینے دے اندر سن 3 ہجری دے اندر شوال دی 15 تاریخ میں غزوہ احد ہوئی۔ مدینے تو تھوڑا جا دور احد دا میدان ہے، احد دا پہاڑ ہے۔ اس احد دے اوڑ دے اندر جنگ ہوئی جن دا نام جنگ احد رکھا گیا۔ 15 شعبان میں جنگ ہوئی۔ اس جنگ دا لوبے لباب کی سی؟ 2 ہجری دے اندر بدر ہوئی تے کفار نے انتقام لین واسطے 1 سال بعد، یعنی رمضان وچ بدر ہوئی تے 1 سال تے 1 مہینہ بعد شوال دی 15 تاریخ نو جڑا ہن مہینہ جا رہا ہے، اس مہینے دی 15 تاریخ نو 3000 دا قافلہ کفار مکہ اپنے پورے انتقام تے پورے آب و تاب تے سامان نو لے کے آئے کہ اسی ہن مسلمانوں کو بدلہ لینا ہے۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم کو خبر ملی کہ احد واسطے جنگ واسطے لوگ آ گئے نے۔ اس وقت نال کچھ منافقین بھی رل گئے سن۔ عبداللہ بن ابئی جڑا منافقاں دا سردار سی، مدینے دے اندر ان دی چودراہٹ چلدی سی جویں مکے دے وچ ابو جہل دی چودراہٹ سی نا، ایویں مدینے دے وچ عبداللہ بن ابئی دی چودراہٹ سی۔ اپنے آپ کو سرکوب سمجھدا سی۔ جدو نبی پاک صلی اللہ علیہ وسلم تشریف لے کے آئے، ساریاں چودراواں ختم ہو گئیاں، سونے دی چودراہٹ چلنی شروع ہو گئی۔ ہوں جدو بدر فتح ہویا، بڑا مال آیا، بدر دی جڑا جنگ دے ساز و سامان سی، پیسہ سی، وہ سارا کچھ جمع ہویا تے عبداللہ بن ابئی دی آنکھاں کھلیاں۔ اس نے کہتے بڑا مال ہے۔ انہیں نبی پاک صلی اللہ علیہ وسلم دی بارگاہ چ عرض کیتی، یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم، چونکہ بدر دے وقت تسی سردار ساجے، تہاڈا حکم چلدا رہا ہے، لہذا میں بھی مدینے دا سردار ہاں، ہن احد دے میدان دے وچ میرا حکم چلے گا، میں سرداری کراں گا۔ تو نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا، اللہ دا نبی اپنی مرضی نال کوئی گل نہیں کرتا، جو اللہ دی طرف حکم ہوندا ہے حضور وہی بول دے نے۔ تے فرمایا میں کسے دی سرداری نہیں مندا، مینوں جو اللہ نے حکم فرمانا ہے میں وہی کرنا ہے۔ ہن اس نے اگوں دھمکی لا دی تھی، اس نے کہا کہ میرا 300 بندہ ہے وچ، مسلمانوں دا لشکر سی 1000۔ تاریخ بیان کرنا میں ذرا توجہ نہ سنیا جی۔ 1000 دا لشکر سی مسلمانوں دا، ادھر سی 3000، ادھر سی 1000، وچ منافقین بھی شامل سن۔ عبداللہ بن ابئی کہنے لگا کہ اسی مدینے دے وچ رہ کے جنگ لڑنی۔ کچھ صحابہ نے کہا کہ نہیں یا رسول اللہ کہ اسی اندی من لینے دے نال ہی رہ کے مدینے چ جنگ کرنے ہیں، لیکن حضرت امیر حمزہ نبی پاک دے چچا جان شیراں ورگے سن، بہادر، آپ دا قد بھی بڑا سونا سی تے چہرہ بھی بڑا ہی سونا سی۔ آپ نے فرمایا نہیں یا رسول اللہ، اگر اسی ایتھے جنگ لڑی تے انہاں دے دل وچ آنا ہے کہ مسلمان ڈر گئے نے، بزدل ہو گیا نے، لہذا اپنے مدینے تو باہر نہیں نکلے، اسی شیراں تے نال للکار کے جنگ کرنے واسطے تیار ہاں، اسی تے اپنی جاناں ہی رکھیاں ہی حضور واسطے۔ فیصلہ ہویا کہ باہر جا کے جنگ لڑنی۔ 1000 دا لشکر جدو چلیا نا، تھوڑا جا سفر گئے، احد دے کول جا کے نا عبداللہ بن ابئی نے پھر یہ گل کی تھی کہ یا رسول اللہ، اگر تسی میری گل نہ منی تو میں اپنے بندے وچوں کڈ لینے نے۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا تو چٹ مار، جنے تیرے بندے نے تو کڈ لے، سانو یہو جہے بندیاں دی لوڑ نہیں ہے گی۔ فرمایا دنیا تے کامیاب ہی ہوئے جڑا اللہ تے اللہ دے رسول نو حکم نو مندا ہے۔ ہن انہیں 300 بندہ وچوں کڈ لیا،
ਉਹਨਾਂ ਦੀ ਪਲੈਨਿੰਗ ਵੀ ਸੀ, ਕਫਾਰ ਦੇ ਨਾਲ ਇਕੱਠ ਜੋੜ ਸੀ ਅਬਦੁੱਲਾ ਬਿਨ ਉਬਈ ਦਾ, ਤੇ ਅਸੀਂ ਇਹਨਾਂ ਨੂੰ ਕਮਜ਼ੋਰ ਕਰਨਾ ਹੈ। 10 ਬੰਦਿਆਂ ਦੇ ਵਿੱਚੋਂ 2 ਬੰਦੇ ਵਾਪਸ ਮੁੜ ਜਾਣ ਨਾ, ਤੇ 8 ਬੰਦਿਆਂ ਦਾ ਵੀ ਜਿਹੜਾ ਨਾ ਪੈਰ ਡਗਮਗਾ ਜਾਂਦੇ ਨੇ, ਡੋਲ ਜਾਂਦੇ ਨੇ ਕਿ ਯਾਰ ਇਹ ਕੀ ਬਣ ਗਿਆ। ਹੁਣ 300 ਬੰਦਾ ਜਦੋਂ ਅਬਦੁੱਲਾ ਬਿਨ ਉਬਈ ਨੇ ਵਿੱਚੋਂ ਕੱਢ ਲਿਆ ਕਿ ਬਈ ਅਸੀਂ ਨਹੀਂ ਜੰਗ ਲੜਨੀ ਜਿੰਨਾ ਚਿਰ ਸਾਡਾ ਹੁਕਮ ਨਾ ਮੰਨਿਆ ਜਾਏ, 300 ਬੰਦਾ ਵਾਪਸ ਚਲਾ ਗਿਆ। ਹੁਣ ਜਿਹੜੇ ਬਾਕੀ ਸਨ ਨਾ 700 ਰਹਿ ਗਿਆ। ਕਿੰਨਾ ਰਹਿ ਗਿਆ? 700 ਰਹਿ ਗਏ 1000 ਵਿੱਚੋਂ। ਤੇ ਨਬੀ ਪਾਕ ਨੇ ਬਾਕੀਆਂ ਨੂੰ ਪੁੱਛਿਆ, ਹਾਂ ਵੀ ਤੁਸੀਂ? अर्ज की या रसूल अल्लाह, माल जान औलाद हर शै तुहाडे नां तो कुर्बान कर देवांगे। या रसूल अल्लाह, असीं ते जाना ही तुहाडे वास्ते रखियां ने, सानू कोई परवाह नहीं। अगर ये सारे भी चले जान, विचों होर भी निकल जान, या रसूल अल्लाह असीं फिर भी एक 3000 का लश्कर की 3 लाख भी आ जाए तो या रसूल अल्लाह असीं लड़न नूं तैयार हाँ। हुण 700 बंदा नबी पाक दे नाल चल पिया। नबी अलैहिस्सलातु वस्सलाम दे नाल चले, 300 वकरा वापस हो गया, चला गया। नबी अलैहिस्सलातु वस्सलाम ने उन्हां विचों 50 बंदियां नूं ना ओहद पहाड़ के नाल ही एक पहाड़ सी, रस्ता बनया सी, उत्थों नबी पाक ने 50 बंदियां की ड्यूटी लगा दी कि तुसी जब तक मैं तुहानूं हुक्म ना देवां तुसी इस चौराहे तो, इस जिहड़ी रस्ता बनया तो हटना नहीं, ये राह बंद करके रखना है। उन्होंने अर्ज़ की ठीक है या रसूल अल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम। खलो गए। हुण उधरों 3000 का लश्कर सी, उहदे विच वड्डे वड्डे जिहड़े सन अबू सफियान, खालिद बिन वलीद, उदों अजे ईमान नहीं सा लैके आए, कफार के तरफों लड़न वास्ते आए। खालिद बिन वलीद बड़ा बहादुर जुरत वाला बंदा सी, लेकिन अल्लाह का फजल होया, जो ही ओहद दे विच अल्लाह ने कामयाबी दी ना, ओहद तो फौरी बाद अबू सफियान ने भी कलमा पढ़ के मुसलमान हो गए, खालिद बिन वलीद भी कलमा पढ़ के मुसलमान हो गए। जिदों तक मुसलमान जंग करते रहे, इस्लाम अरूजते रहा। जिदों मुसलमाना ने जंगा छोड़ दित्तियां, हथियार छोड़ दिते, उदों मुसलमाना ते सवाल आना शुरू हो गया। अल्लाह ने खुद के कुरान च फरमाया है, जहाद करो अपने हक वास्ते। ते जहाद जड़ियां कौमां ने जहाद किया, वो कौम अज वेले तरक्की करती जा रही है, ते जड़ियां कौमां ने जहाद छोड़ दिता है, उन्हां ते सवाल शुरू हो गए। जहाद मुसलमान ते उत्ते फर्ज है, लेकिन साडे हुक्मरान वो कहते हैं नहीं जी नहीं, हुण जहाद नहीं करना, जहाद खत्म हो गया है। क़यामत तक वास्ते जो अल्लाह ने कुरान ने फरमा दिता, हक वास्ते लड़ो। और फरमाया कि जिहड़ा बंदा शहीद हो जाता है, अल्लाह ने खुल के कुरान ने फरमाया वला तक़ूलू लिमन युक़तलु फ़ी सबीलिल्लाहि अमवात बल अहया वलाकिन ला तशऊरून। औची कहवा करो सुभान अल्लाह। अल्लाह फरमांदा जेड़े रब दे राह ते बंदे शहीद होंदे ने, अल्लाह दी राह ते लड़दा लड़दा बंदा जेड़ा शहीद हो जाए, अल्लाह फरमांदा है ओ मरदा नहीं जे, अल्लाह फरमांदा है ओ जिंदा वे, ओदी जिंदगी दा ला तशऊरून तुहानू शऊर नहीं आ सकदा। रब दी राह ते बंदा लड़दा लड़दा फौत हो जाए, अल्लाह फरमांदा ओ जिंदा वे, रब दी बारगाह चों रिज़्क भी मिलदा वे। अल्लाह ने फरमाया तुहानू उन्हां दी जिंदगी दा शऊर नहीं आ सकदा। शहीद की ने? जिंदा ने। अल्लाह दी राह ते जिहड़ा लड़दा लड़दा शहीद हो जाए, की है? जिंदा है। बल्कि जिहड़ा बंदा शहीद होंदा ना, उन्होंने गुसल नहीं जे दिता जाता, उसे ही कपड़िया के अंदर, फौजी साहब भी बैठे ने, वर्दी के अंदर ही उन्होंने दफन किया जाता है। क्यों कि वह शहीद जिंदा है, उस कपड़िया के हुक्म है कि उन्होंने कफन नहीं देना, उवें ही उस गुसल के अंदर उस हालत के अंदर उन्होंने कफन दिता जाता है और दफन किया जाता है। क्योंकि जिंदा ने वन तुम ला तशऊरून, अल्लाह फरमांदा तुहानू उन्हां दी जिंदगी का शऊर नहीं हैगा। हुण 700 बंदा नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम ओहद के मैदान दे विच लै गए। उधर 3000 बंदा सी। जंग शुरू हो गई। हज़रत अमीर हमजा, हज़रत अली मुर्तज़ा शेर खुदा, हज़रत अबू बकर सदीक तिन्ने गए सब तो पहले। जेड़े सामने आए सन उन्होंने फनाफिन नार कर दिता। कल्ले हज़रत अमीर हमजा ने 70 बंदे उन्होंने दे वसले जहन्नम कर छड़े।
ہوں جدوں اتوں چلے سن نا مکے تو کافر، انہوں دے وچ ایک بخیرہ نامی بندہ سی، اس نے ان دا والد حضرت امیر حمزہ نے قتل کیتا سی بدر دے۔ انہیں نا اپنے غلام وحشی نو، وحشی بندے دا نا سی، غلام سی، اس نو کیا کہ اگر تو امیر حمزہ نو قتل کر دے میں تے تینوں آزاد بھی کر دے گا اور تینوں انعام بھی دیتا جائے گا۔ ہن وحشی نے اس لالچ دے اندر چل پیا کہ میں آزادی پانی ہے تے نام بھی لینا ہے۔ رستے دے اندر ہندا ابو سفیان دی زوجہ اور اتبا دی بیٹی سی، اتبا نو بھی جنگ بدر دے اندر حضرت امیر حمزہ نے ہی قتل کیتا سی۔ اتبا دی بیٹی سی ہندا، انہیں بھی اعلان کر دیتا کہ جیڑا امیر حمزہ نو قتل کرے گا نا میں اس نو منہ منگیا انعام دیواں گی، انہوں مالو منال، اور جیڑا میرے گھر تے ہتھاں وچ زیور ہے نا سونا وہ میں سارا اسے وقت نو لا کے دے دیواں گی۔ وحشی نے جدو یہ گل سنی انہیں کہا ایک شکایت دو انعام، یعنی دو پاسوں میں انعام مل جائے گا، مینوں میرے مالک کی طرفوں انعام ملے گا تو ہندا کی طرفوں انعام مل جائے گا۔ اس نے ہندا نو آ کے کیا کہ میں اس نے قتل کراں گا، کہنے لگی کہ ایویں نہیں، تو انہوں قتل کر کے ان دا کلیجہ کڈ کے لے کے آنا ہے ماذ اللہ۔ اور حضرت امیر حمزہ وہ نے جڑے نبی پاک صلی اللہ علیہ وسلم دے چچا سن تے نبی پاک نوں بڑا ہی پیار کردے سن۔ ہن وحشی اس ارادے نال چل پیا، نبی پاک صلی اللہ علیہ وسلم نے چراہے تے 50 بندیاں نو کھڑا کیتا اور حکم فرمایا جدوں تک میرا حکم نہ ہوئے تسی اتھوں ہٹنا نہیں۔ جنگ شروع ہو گئی، حتیٰ کہ مسلمانہ نے کافروں نو پجا دیتا، اگے لگ کے دوڑ گئے۔ ہوں جڑے مسلمان سن جدو ویکھیا کہ جنگ فتح ہو گئی ہے، سارے دے سارے، کیونکہ اسلام دی دوسری جنگ سی، پہلی جنگ دے اندر بدر دے اندر بڑا مالو منال ملیا، تو سارے مسلمان جڑے صحابہ سن وہ سارے دے سارے مال جمع کرنے لگ پے، استعانے لگ پے، تے جڑا سی نا چرواہے دے 50 بندے کھڑے سن، انہوں نے بھی ویکھیا کہ بھی جنگ فتح ہو گئی، ہوں تو ساڈی تے کھلون دی لوڑ ہی کوئی نہیں، جا کے نبی پاک نالے مبارک دئیے تے نالے جڑا مالو منال ہے وہ کٹھا کرنے ہاں۔ انہوں نے وہ چرواہے نو چھوڑ دیتا، اس رستے نو چھوڑ دیتا، جدو چھوڑیا حالانکہ اجتہادی خطا سی، نبی پاک نے فرمایا سی جب تک میں نہ حکم دیاں تسی اینو چھوڑنا نہیں، لیکن وہ چھوڑ کے آ گئے۔ اب جڑا سی نا خالد بن ولید بڑا شاطر بندہ سی، بڑیاں نا اسلام تے جدو قبول کیتا سب تو زیادہ جنگاں حضرت خالد بن ولید نے لڑیاں نے، لیکن ادوں یہ ایمان نہیں سن لے کے آئے، یعنی تاریخ دے اندر پہلی ہی جنگ لڑنے واسطے آئے سن احد دی، اس تو بعد مسلمان ہو گئے سن۔ ہوں وہ جنگ لڑنے واسطے آئے تو سپاہ سالار سن اس جنگ دے، انہیں جدو ویکھیا کہ رستے تے لوگ ہٹ گئے نے، مسلمان اپنے اپنے کماں نو لگ پے نے، انہاں نو اے ہن شوق تے اے انہاں دے دل وچ کہ اسی فتح ہو گئی ہے، لہذا ہن یک بار دیگر انہاں تے جا کے حملہ کر دئیے۔ اس چرواہے تھانی خالد بن ولید پہاڑ تو اتوں دی ہو کے انہیں اپنے نال لوگاں نو لیا تے آن کے مسلماناں تے حملہ شروع کر دیتا۔ ایک دستہ نبی پاک صلی اللہ علیہ وسلم کی طرف دوڑ کے آیا، نبی علیہ السلام نے پتھر لگا، آپ دا ہونٹ مبارک شہید ہو گیا، زخمی ہو گیا، یعنی خون بہنا شروع ہو گیا، اور دندان مبارک آپ کو بھی چوٹ لگ گئی، پور گیا، کنارہ پور گیا دندا۔ نبی علیہ السلام احد پہاڑ دی اوڑ دے نال ایک جگہ بنی، اتھے آپ بیٹھ گئے، حضرت ابوبکر صدیق نال سن، لوگوں نے شور پا دیتا، وچ شیطان سی انسانی شکل دے اندر، اس نے شور پا دیتا، کہنے لگا ویکھو مسلمانہ دا نبی شہید ہو گیا معاذ اللہ۔ ہوں جدو یہ خبر مسلمانوں نے سنی، صحابہ نے جدو یہ خبر سن لی کہ نبی پاک صلی اللہ علیہ وسلم شہید ہو گئے، کیونکہ سامنے نظر نہیں سن آ رہا ہے، تو سارے مسلمانوں دے دل ڈگمگا گئے، پیرا تھلو زمین نکل گئی، پریشان ہو گئے کہ ایک ہی بن گیا۔ حضرت ابوبکر صدیق نے عرض کی یا رسول اللہ مسلمان گھبرا گئے نے، پریشان ہو گئے نے، لہذا تو انہیں ہمت کر کے اٹھنا پینا ہے۔ نبی علیہ السلام پھر ہمت کی تھی، اٹھ کے پھر وہ پہاڑ دے نال کھڑے ہو گئے، اور آپ نے اعلان فرمایا الحمدللہ اللہ دا نبی زندہ ہے اور تہاڈے سامنے ایک موجود ہے۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم سامنے کھڑے ہوئے، کفار مکہ نے تیرہ دی بارش شروع کی تھی، حضرت سعد بن عبیہ رضی اللہ تعالیٰ عنہ نبی پاک دے سامنے کھڑے ہو گئے، ہاتھ وچ ڈال پڑی ہے، جیڑا بھی تیر آنا سی ڈک دیندے سن، اپنے ہاتھ نال واپس انہاں دی طرف مار
مارتے ہیں جڑا بھی تیراں دا اگوں رکھدے نے نبی پاک دے اگے کھڑے ہو گئے عرض کیتی یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم میری موت تو بعد تواڈے تک آئے گا جدوں تک میں زندہ ہاں تواڈے تک میں آنچ نہیں آن دیواں گا نبی پاک صلی اللہ علیہ وسلم نے کسے صحابی نوں لقب نہیں دیتا جدوں بھی تیراں دا سی حضرت سعد پکڑ لیندے سن ہاتھ نال واپس مار دے سن نبی پاک خوش ہو کے فرمایا اے سعد میرے ماں باپ تیرے تے قربان ہو جان سارے صحابی تے ساری امت نبی پاک دی بارگاہ عرض کرتی یا رسول اللہ فدا قومی وابی ساڈے ماں باپ تواڈے تے قربان ہو پر نبی پاک نے کلے سعد نوں یہ گل فرمائی فرمایا سعد تیرے تے میرے ماں باپ قربان ہو جان حضرت سعد نے بڑا مارکا ماریا بڑے تیر ڈکے حضرت وہاب رضی اللہ تعالیٰ عنہ ایک اور صحابی نبی پاک صلی اللہ علیہ وسلم کی طرف دوڑ کے آئے عرض کیتی یا رسول اللہ میں ڈال بن کے کھلونا وا فرمایا نہیں تسی دوسری جانب جاؤ ایک دستہ نبی پاک کی طرف دوڑ کے تلوارا لے کے آیا اس وہاب نے اس پورے دے پورے لشکر کو چھاڑ کے رکھ دیتا پھر ایک اور آیا انہوں نے لڑتے لڑتے شہید ہو گئے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے 70 صحابہ اس جنگ احد اندر شہید ہوئے ایک یہودی جنہاں نام سی عمرو بن ابرہبہ عمرو بن رہب جڑا سی انہیں جدوں ویکھیا جنگ ہوندی پئی مسلمان نہیں سی یہودی سے پکا دل وچ شک رکھدا سی کہ مسلمان سچے نے کہ یہودی سچے نے جدوں جنگ لڑدیا ویکھیا دل وچ خیال پیدا آیا کہ ہن نبی پاک تے ایمان لے آواں کلمہ پڑھ لواں نبی پاک دی بارگاہ وچ حاضر ہویا اسی وقت عرض کیتی یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم میں تواڈے تے ایمان لے کے آنا چاہنا وا نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا کلمہ پڑھ کے مسلمان ہو جا مسلمان ہو گیا فرمایا میرے واسطے کی حکم میں کی کر سکنا وا فرمایا تلوار پکڑ جا کے جہاد کر رب تیرا جہاد قبول کر لے گا ہن ایک صرف کلمہ پڑھیا ہے نہ انہیں کوئی نماز پڑھی نہ انہیں قرآن پڑھیا نہ انہیں حج کیتا نہ انہیں زکات دیتی کوئی بھی اسلام دا اور کام نہیں کیتا جہاد کرتا کرتا شہید ہو گیا فوت ہو گیا حضرت علی المرتضیٰ شیر خدا آپ رشک کر دیا فرماندے نے واہ عمرو کیسی زندگی پائی ہو سیدھا جو ہی اسلام دے اندر آیا وے جو ہی اسلام وچ داخل ہویا نہ نماز پڑھی نہ روزے رکھے نہ حج کیتا نہ زکات دیتی کوئی بھی دین اسلام دا عمل نہیں کیتا کوئی عبادت نہیں کیتی صرف کلمہ پڑھیا تے سیدھا جنت وچ چلا گیا ہے جو ہی کلمہ پڑھیا تے کدھر گیا سیدھا جنت وچ ٹر گیا احد دے میدان دے اندر حضرت قتادہ رضی اللہ تعالیٰ عنہ لڑدے لڑدے اکھ تے تیر لگا ڈیلا باہر آ گیا حضرت قتادہ رضی اللہ تعالیٰ نبی پاک دی بارگاہ چ حاضر ہوئے عرض کیتی یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم اکھ دا ڈیلا نکل گیا وے نبی پاک نے فرمایا 10 اکھ لینی ہو کہ جنت لینی ہو جا جا کے لڑ عرض کیتی حضور جنت تے مینوں اودوں دی مل گئی ہے جدوں دا تہاڈی غلامی چ آیا وا یا رسول اللہ جنت تے اودوں دی مل گئی ہے میں تے اکھ لین واسطے آیا وا اکھ تسی عطا کر دیو جنت مینوں آپے تہاڈی غلامی دے صدقے مل جائے گی نبی پاک صلی اللہ علیہ وسلم مسکرائے آپ مسکرا پہ خوش ہو گئے کہ واہ قتادہ تیرے ایمان تو بھی صدقے جاواں کہ جدوں دا تہاڈا غلام ہویا جنت تے مینوں اودوں ہی مہراں لگ گئیاں نے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے اپنا لواب دین نکالیا قتادہ دی اکھ تے لگا کے اکھ رکھ دیتی وچ لوگ پریشن کر دینے کہندے نے 8 دن یا پہلے آ کے تانوں ٹیسٹ کرانے پین گے پہلے جانوں خون ٹیسٹ کرانا پوے گا خالی پیٹ رہنا پوے گا پھر جا کے پریشن ہوے گا کوئی ایسا عمل نہیں کیتا بس لواب دہن لگایا وے اکھ دا ڈیلا وچ رکھ دتا وے اللہ نے بنائی بھی دے دیتی اکھ صحیح سلامت ہو گئی ہے حضرت قتادہ فرماندے نے جویں جویں میں بڈھا ہویا میری جڑی صحیح اکھ سی وہ کمزور ہوندی گئی وے جڑی نبی نے اکھ عطا کیتی سی ذرا برابر بھی بنائی کٹی نہیں بلکہ ودھدی جاندی ہے حضرت حنظلہ رضی اللہ تعالی عنہ نبی پاک صلی اللہ علیہ وسلم دے غلام سن نوی نوی شادی ہوئی
یعنی اج ہی شادی ہوئی سی تے صبح نو جنگ دا اعلان ہو گیا. تو اللہ دا حکم ہے یا ایھا الذین آمنوا استجیبوا الی اللہ وللرسول. جدو تانوں اللہ دا رسول بلا لوے نا پھر دیر نہ کرو, ہر کام وچی چھڈ کے حضور دے قدماں چ حاضر ہو جاؤ. حضرت حنظلہ رضی اللہ تعالیٰ عنہ رات حق کے زوجے ادا کیتی, صبح سویرے جدو اعلان سنیا نبی پاک بلانے نے غسل نہیں کیتا, اوہی نبی پاک دے قدماں چ حاضر ہو گئے. نبی پاک نے فرمایا جہاد نال جانا ہے, جہاد کرنے واسطے نال چلے گئے, اوتھے شہید ہو گئے. نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا حنظلہ دی لاش کتھے نے؟ ساری لاشاں لبیاں, حنظلہ دی لاش نہیں لبدی پئی. تھوڑی دیر تو بعد نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا گھبراؤ نہ, حنظلہ نو فرشتے جنت وچ لے گئے نے حوضے کوثر دے نال غسل دین واسطے. کیونکہ حنظلہ ناپاک سی, بے غسلہ ہی آ کے نبی پاک دے حکم نال جنگ لڑنی شروع کر دیتی ہے. تے حضرت حنظلہ نو غسل الملائکہ دا لقب دیتا گیا. تھوڑی دیر تو بعد آپ دی میت ملی تے کی ویکھیا, آپ دے والاں دے وچوں پانی دے قطرے ٹپکدے پے سن. صحابہ نے پوچھا یا رسول اللہ ہے کہ؟ فرمایا اس نو ملائکہ لے گئے سن غسل دے کے حوض کوثر وچوں لے کے آئے نے, کیونکہ اللہ نے جنت وچ بھیجنا تے جنت وچ کوئی بھی ناپاک چیز نہیں جا سکتی. جنت وچ وہی جاوے گا جڑا دلوں بھی پاک ہوے گا, نیتوں بھی پاک ہوے گا. تو حضرت امیر حمزہ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے چچا جان, اللہ اکبر, نبی پاک صلی اللہ علیہ وسلم تو 2 سال آپ دی عمر زیادہ سی, 2 سال بڑے سن. آپ دے چچا بھی سن تے آپ دے پرا بھی سن. 4 صفتاں نبی پاک دے نال رشتے ملدے سن حضرت امیر حمزہ دے. توجہ ہے سب دی؟ نبی پاک صلی اللہ علیہ وسلم دے سب تو پہلے چچا, ایک رشتہ یہ ہو گیا. دوسرا رشتہ حضرت ثویبہ جڑی ابو لہب دی لونڈی سی, انہوں نے نبی پاک صلی اللہ علیہ وسلم کو دودھ پلایا ہے تے حضرت امیر حمزہ نے بھی دودھ پلایا ہے. یعنی رضائی پرا لگے, ایک ماں دا دونوں نے دودھ پیتا ہے, جن دی وجہ تو آپ دا رشتہ اے بھی سی کہ فرمایا تو میرا چچے دا, تو میرا ماں جایا دودھ بھی ہے, یعنی پرائی بھی پا بھی ہے کہ کیونکہ تو بھی اس ماں دا دودھ پیتا ہے, میں بھی اس ماں دا دودھ پیتا ہے. تیسری نسبت جیڑی سن نبی پاک دیاں امی جان حضرت آمنہ رضی اللہ تعالی عنہ تے ابو جڑا سی حضرت امیر حمزہ, انہاں دی والدہ سکیاں دوویں بھیناں سن. حضرت امیر حمزہ رضی اللہ تعالی عنہ دی والدہ تے حضرت انہاں دا نام سی حضرت حولہ, انہاں دا تے حضرت آمنہ رضی اللہ تعالی سکیاں بھیناں سن, یعنی خالہ دے بیٹے بھی لگے. تے چوتھی کی سی نسبت نبی پاک صلی اللہ علیہ وسلم نے زوجہ حضرت مامونہ رضی اللہ تعالی عنہ, انہاں دی سکی ہمشیرہ حضرت امیر حمزہ دی زوجہ سن, یعنی ہم زلف بھی لگے. 4 نسبتاں نبی پاک دے نال ایسیاں سن جڑیاں بڑیاں ہی کلوز تے بڑیاں ہی اعلیٰ قسم دیاں. ایک کی کہ سکے چاچا سن, دوسرے کی کہ پرا لگدے سن, تیسرے کی کہ ہم ظلم بھی سن, چوتھے خالہ ذات بھی پرا لگدے سن. کتنیاں نسبتاں نبی پاک دے نال ملدیاں سن اور انہاں دا آپس وچ پیار بھی بڑا سی. نبی پاک صلی اللہ علیہ وسلم نال آنے نبوت تو پہلے حضرت امیر حمزہ رضی اللہ تعالیٰ عنہ اکثر نبی پاک نو جدوں بھی ملدے باہر لے جاندے, باہر جا کے فرماندے محمد میری جیب وچوں ہاتھ مار کے کڈ, جڑا بھی نواں پھل آندا انگور کھجور جو بھی نواں پھل آندا آپ جیب وچ پا کے دوسرے دے نال جدوں ملدے نہ دیندے کلیاں لجا کے باہر فرماندے اے ویر محمد میں تیرے واسطے رکھیا ہے, اس واسطے تو بھی اس امی دا دودھ پیتا ہے, میں بھی اوندا دودھ پیتا ہے. نبی پاک نال بڑا ہی پیار کردے سن, اکثر نال رہندے سن, کٹھے کھیڈدے سن. جدوں نبی پاک صلی اللہ علیہ وسلم نے نبوت دا اعلان کیتا, ہم عمر بھی سن, صرف 2 سال دا فرق سی. نبی پاک صلی اللہ علیہ وسلم دی پیدائش تو 2 سال پہلے حضرت امیر حمزہ رضی اللہ عنہ پیدا ہوئے سن. حضرت امیر حمزہ بن ابو طالب عبد المطلب دے بیٹے سن, عبداللہ دے سکے بھرا سن, یعنی نبی پاک صلی اللہ علیہ وسلم دے والد دے سکے بھرا سن. آپ دے چچا لگے لیکن عمر 2 سال وڈی سی, پیار بہت زیادہ سی. جدوں نبی پاک صلی اللہ علیہ وسلم نے نبوت دا اعلان کیتا, کیونکہ فضا ایسی بن گئی سارے کافر نبی پاک صلی اللہ علیہ وسلم نے ناراض ہو گئے, دشمنی دے اتر آئے, لہذا حضرت امیر حمزہ بھی خاموش رہے.
خاموش ہو گیا کہ اے محمد تو اچانک کہو جا اعلان کر دیتا وے؟ فرمایا مینوں میرے اللہ نے فرمایا ہے محمد میں تینوں اپنا نبی بنا کے دنیا تے بھیجیا ہے۔ ہن نہ کچھ دن پہ ابو جہل سی نا انہیں ویکھیا نبی پاک صلی اللہ علیہ وسلم کلے مکے تو تھوڑا جہا باہر آپ اکثر غار ہیرا دے اندر جا کے عبادت کرتے ہوندے سن جتھے پہلی وحی نازل ہوئی اقرا بسم ربک الذی خلق۔ اللہ سب دے نصیباں چ کرے او غار ہیرا دے بھی انہاں کو فضان ہے انج لگدا جویں ہر روز قرآن نازل ہوندا رہندا ہے، بڑا فضان ہے، اللہ سب دے نصیباں چ فرمائے۔ غار ہیرا اکثر نبی پاک صلی اللہ علیہ وسلم کلے جاندے تنہائی دے اندر، واپسی آ رہے ہیں ابو جہل دے نال ملاقات ہو گئی۔ ابو جہل نے نبی پاک نو بڑا برا بلا گیا، گالیاں نکالیاں، نبی پاک خاموش رہے۔ اس نے حتیٰ کہ نبی پاک دے سر مبارک سوٹا مار دیتا، اور سوٹا مارن دی وجہ تو سر پھٹ گیا، خون بہنا شروع ہو گیا، نبی پاک دی اکھاں چوں آنسو شروع ہو گئے۔ ایک عورت ویکھ رہی سی، انہیں بھی ویکھیا معاملہ تے وہ بھی خاموش رہی۔ اچانک ادھر جدوں نبی پاک اپنے گھر وچ چلے گئے، روندے ہوئے اکھاں چوں آنسو لے کے گھر وچ چلے گئے، کوئی جواب نہیں دیتا۔ انہیں دیر نو امیر حمزہ شکار کر کے واپس آ رہے نے، آپ نو شکار دا بڑا ہی شوق سی، شکار کتا کوڑے دے سوار نے گلے وچ آپ نے تیر کمان ڈالی ہوئی ہے، ہاتھ وچ نیزا پکڑیا ہوا ہے۔ جدوں مکے دے قریب آئے او لوڈی نال اس نال ملاقات ہو گئی، اس عورت دے نال کہن لگی ہے امیر حمزہ تو کیسا چاچا میں تیرے بھتیجے محمد نال لوگ کہو جا سلوک کرتے نے؟ پوچھا دس تے صحیح تینوں مسئلہ کی ہے، کی کہنا چاہنی ہے؟ کہن لگی تیرا بھتیجا محمد ابو جہل نے انہوں برا بھلا کیا بولے نہیں، ابو جہل نے گالیاں نکالیاں بولے نہیں، حتیٰ کہ ابو جہل نے نبی پاک نے سر مبارک چ ماریا، سر پھٹ گیا ہے، روندے اکھاں چوں آنسو لے کے گھر چلے گئے نے۔ اج اوندا باپ عبداللہ زندہ ہوندا، میں ویندی اودے نال کوئی نہ سلوک کردا۔ حضرت امیر حمزہ اسی وقت سواری دے اترے، اپنا جڑا سامان سے ہاتھ میں شکار دا گوشت پھل فلوٹ ہوتے سٹیا، دوڑنا شروع کر دیتا ابو جہل دی طرف۔ ابو جہل مکے دے قریب لوگاں دے اندر ٹھٹا کر رہے، مذاق کر رہے، اج میں محمد نو مار کے آیا وا، اج میں محمد نال زیادتی کر کے آیا وا۔ انہیں دے نو امیر حمزہ آ گئے نے، حضرت امیر حمزہ نے گریبان تو پکڑیا، تماچے مارنے شروع کر دیتے، حتیٰ کہ جڑا وہ نیزا سی ہاتھ وچ او مار کے سر دو ڈک کر چھڈیا، یعنی سر پاڑ دیتا، مار مار کے اس کو زمین تے وچھا دیتا۔ فرمایا تیری جرت کیویں ہوئی ہے میرے بھتیجے محمد دی طرف ایویں عمل کرنا؟ فرمایا تو کی سمجھا انہاں باپ دنیا تے موجود نہیں؟ فرمایا اج تو بعد میں اوندا سہارا وا، جس نے میرے بھتیجے محمد دی طرف انگلی کیتی میں انگلی چھڈ کے اوندا ہاتھ قلم کر دیواں گا۔ حضرت امیر حمزہ رضی اللہ تعالیٰ عنہ جدو بدلہ لے لیا نا، اس نو ماریا، سزا دیتی تے خوشی خوشی نبی پاک دے کر گئے۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم آپ دی زوجہ محترمہ حضرت خدیجہ الکبریٰ رضی اللہ تعالیٰ عنہ نبی پاک نو پٹی پیاں کر دیا نے، اور سفید رنگ دی پٹی جس نے سر تے کر دی بنو بھی خون اڑودا ہو گئی، خون پریا آیا ہے۔ حضرت امیر حمزہ جا کے کہندے نے اے میرے محمد پریشان نہ ہو، غم نہ کر، تیرا چاچا امیر حمزہ آ گیا ہے۔ فرمایا خوش ہو جا، میں اج تیرا بدلہ لے آندا وے، میں ابو جہل نو دی سزا دے کے آیا ہاں، کسے دی ضرورت نہیں ہوئی، حالانکہ سارے قبیلے والے کول موجود سن، سارے قبیلے والے کول موجود سن، کسے دی ضرورت نہیں ہوئی، میں ان دے کول پورا پورا بدلہ لے کے آندا وے۔ حضرت امیر حمزہ رضی اللہ تعالیٰ جدوں یہ گل کیتی میرے بھتیجے خوش ہو جا، نبی پاک صلی اللہ علیہ وسلم اٹھے، سینے دے نال سر لا کے اکھاں چوں آنسو شروع ہو گئے، رونا شروع کر دیتا۔ امیر حمزہ فرماندے نے کیوں رونا میں تو تینوں خوشخبری دیتی، میں تیرا بدلہ لے آیا ہوں، خوش ہو جا۔ آپ نے فرمایا چچا میں خوش ادوں تک نہیں ہونا جدوں تک تسی مینوں دلی خوشی نہیں دے دیو گے۔ پوچھا پترا تو خوش کیویں ہونا چاہنا ہے، دس تے صحیح، جو تو چاہنا وے منہ کٹ تیرا چچا پورا کر دے گا۔ فرمایا چچا مینوں اون دے نال بدلہ لین دی کوئی خوشی نہیں، مینوں خوشی تد دے جے تسی ایمان لے آؤ تے کلمہ پڑھ کے مسلمان ہو جاؤ۔
حضرت امیر حمزہ رضی اللہ تعالیٰ عنہ اسے وقت فرمایا بیٹا پھر کلمہ پڑھا کے مسلمان کر لے، جے تیری خوشی ہے دے وچ میں ایمان لے آواں پھر کلمہ پڑھا کے مسلمان کر، میں گواہی دینا اشہد اللہ الہ الا اللہ واشہد ان محمد عبدہ ورسولہ۔ حضرت امیر حمزہ نے ایمان لے آندا، کلمہ پڑھ لیا اور پورے مکے جا کے اعلان کر دیتا لوگو محمد نو کلا نہ سمجھیا جے، آج تو بعد اوندا چچا بھی ایمان لے کے مسلمان ہو گیا ہے۔ لبیک یا رسول اللہ، لبیک لبیک یا رسول اللہ، تاجدار ختم نبوت زندہ باد، تاجدار ختم نبوت زندہ باد۔ حضرت امیر حمزہ جدو ایمان لے آندا نا تے 3 دن بعد، ایمان لے آن تو 3 دن بعد حضرت ارقمہ رضی اللہ تعالیٰ عنہ دے گھر نبی پاک صلی اللہ علیہ وسلم تشریف فرما سن تے 30 تے 8 38 صحابی ہو چکے سن، یعنی 38 بندے سن جڑے مسلمان ہو گئے سن۔ تے ایک بندے نے آ کے پیغام دیتا، حضور عمر فاروق آ رہا ہے ننگی تلوار لے کے۔ حضرت امیر حمزہ بالکل نال بیٹھے سن تو اٹھ کے کھڑے ہو گئے، عرض کی یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم گھبراؤ نہ، تہاڈا چچا امیر حمزہ تہاڈے کول موجود ہے۔ آپ نے تلوار نکالی، فرمایا چچا اس تلوار نو لگام وچ ڈال لو، میں رب دی بارگاہ دعا کیتی ہے، عمر ایویں نہیں آ رہا، رب دے بھیجیاں پہ آندا ہے۔ عمر جدو تشریف لے کے آئے تو پھر حضرت امیر حمزہ نے تلوار کڈی، فرمایا اگر تے آیا نیک ارادے نال تے آ جا، اگر کو تیرا ارادہ ہو رہے تے امیر حمزہ تیرے 2 ڈک کر دے گا۔ انہوں نے عرض کی تھی میں تے ہور کوئی ارادہ نہیں لے کے آیا، میں تے حضور تے کلمہ پڑھنے واسطے، جو تسا 3 دن پہلے تسی جو عمل کیتا ہے میں تے وہ عمل کرنے واسطے آیا ہوں۔ ایمان لے آندا، مسلمان ہو گئے تو اللہ دے نبی نے ارشاد فرمایا اللہ نو اگر کسی نو ایک شیر مل جائے تے فرمایا او نہیں مان، اللہ نے مینوں 2 شیر عطا فرما دیتے ہیں، ایک میرا چچا امیر حمزہ، دوسرا عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ۔ آپ بھی بڑے بہادر سن امیر حمزہ رضی اللہ تعالیٰ عنہ، جدا کوئی بھی سامنے مقابلے تے آندا نہیں سی، لیکن وہ وحشی جڑا نام دی لالچ جنگ دے وچ آیا نا، پہاڑ دی اوڑ تے لکیا رہا، اس موقع دی تلاش وچ رہا کہ کدوں میری ذات تے تھلے آن تے میں انہاں نوں ضرب لگا دیاں۔ نیزہ باز سی، وحشی بڑا نیزے باز سی، انہاں نشانہ بہت تیز سی، اور وہ لکیا رہا اس مقابلے چ، اس اوڑ تے رہا کہ کدوں سامنے جان دی اندی ضرورت نہیں سی۔ تو جڑا بھی حضرت امیر حمزہ دے سامنے آندا سی آپ انہوں وصلے جہنم کر دیندے سن۔ تو آپ لڑتے ہوئے احد پہاڑ کی طرف جدو آئے، آپ تے بھی نظر پہ گئی، جدو حضرت امیر حمزہ دی وحشی تے نظر پئی آپ اس کی طرف چلے، لیکن اس نے پہلے ہی نشانہ بنیا سی، اس نیزہ اتنی زور دی آ کے لگا کہ آپ دے بالکل مسانے دے آر پار ہو گیا، خون دے فارے چل گئے۔ پھر اس نے ہور تو آ کے تیر ماریا، آپ شہید ہو گئے۔ جنگ آب و تاب سے اندر ایک سائڈ تے حضرت امیر حمزہ سن، اس نے آپ دا سینہ چاک کر دیتا، دل مبارک کڈ کے تے جا کے اس نے ہندا نو جا کے دیتا۔ ہندا نے آکھیا اس جتنا اندہ زیور سی گل لا کے اس نے وحشی نو دیتا، اور کیا کہ مینوں اندی قبر اندی لاش تے لے کے چل۔ وحشی اندی لاش تے لے کے گیا، اس نے کہا میں تینوں ہور 700 سرخ دینار دیاں گی، تو میرے نال چل، مینوں اندی لاش وہا۔ ہندا جدو آپ دی لاش تے آئی تے اس نے آپ دا آ کے نک کٹ دیتا، کن کٹ دیتے، اکھاں کٹ دیتیاں، یعنی مسئلہ آپ دا کر دیتا۔ اتنی بے دردی دے نال اس نے انتقام بدلا لینا سی۔ تو ہون آپ دی لاش مبارک ایک سائڈ تے سی، جدو سارے دی لاشاں مل گئیاں تو پوچھا کہ میرے چچا امیر حمزہ نہیں نظر آ رہے۔ حضرت علی المرتضیٰ شیر خدا تلاش کر دے حضرت امیر حمزہ رضی اللہ تعالیٰ عنہ جدو آپ دی لاش مبارک تے آئے، آپ دی چیخاں نکل گئیاں،
رو اٹھے, اتنا گڑ گڑا کے روئے. صحابہ نے عرض کی ہے نہیں تسی اتنے بہادر ہو, تسی بھی جانتے ہو کہ شہید زندہ نے, تو کیوں روندے ہو؟ رونا نہیں چاہیے. آپ نے فرمایا میں اس واسطے نہیں رو رہا کہ امیر حمزہ شہید کیوں آئے نے, میں اس واسطے رو رہا ہوں کہ نبی پاک صلی اللہ علیہ وسلم جدو ویکھن دے کی آپ دے دل تے گزرے گی. نبی پاک صلی اللہ علیہ وسلم کیویں برداشت کرن گے کہ ایک ہی ہو گیا آپ دے نال. آپ دے نال بڑا دوستانہ سی, بڑا پیار سی, بڑی محبت سی. نبی پاک صلی اللہ علیہ وسلم نے دسیا گیا جدوں آپ کو اطلاع ملی تو آپ علیہ الصلوۃ والسلام صحابہ فرماندے نے اج تک نبی پاک صلی اللہ علیہ وسلم اتنا نہیں روئے جتنا حضرت امیر حمزہ دی میت آ کے روئے. آپ دی داڑھی پک گئی, اتنا روئے کہ صحابہ کہندے نے کہ اگے اج تک نہ اس تو بعد کبھی نبی پاک نے اتنا غمگین تے روندیاں ویکھیا ہے. تو نبی علیہ الصلوۃ والسلام آپ نے فرمایا کہ اس نو اتھے ہی کفن دیتا جائے اور دفن کیتا جائے. چادر آپ دے منہ تے ڈالی تے پیر ننگے ہو جاندے سن, جے منہ پیر تے ڈال دے سن تے منہ ننگا ہو جاندا سی. تو آپ دی پھپھی جان نبی پاک صلی اللہ علیہ وسلم دی پھپھی جان اور حضرت امیر حمزہ دی سکی ہمشیرہ, انہوں نے جدو پتہ چلیا دوڑ کے آئیاں تو نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا نہیں پھپھی جان میں تانوں نہیں ویکھن دیواں گا, تہاڈے کول نہیں برداشت ہوے گا. فرمایا محمد تہاڈے نال تے انہاں دا بڑا ہی زیادہ پیار سی, محبت جی جے تسی برداشت کر لے تے میں انہاں دی ہمشیرہ بھی برداشت کر لواں گی, مینوں اپنے بھائی دی قبر لاش تے جا لین دیو. تو حضرت امیر حمزہ رضی اللہ تعالیٰ عنہ آپ دا جنازہ نبی پاک صلی اللہ علیہ وسلم پڑھایا. 70 صحابہ جڑے شہید ہوئے سن علیحدہ علیحدہ جنازہ ہویا اور علیحدہ علیحدہ سب دے جنازیاں دے نال حضرت امیر حمزہ دی بھی جنازہ ہوندا رہا. یعنی جنہ نبی پاک ایک باری جنازہ پڑھ لین اللہ دی رحمتاں دا نزول ہو جاندا ہے, پر نبی پاک نے حضرت امیر حمزہ دا 70 مرتبہ جنازہ پڑھیا. کتنی مرتبہ؟ 70 باری. ہر صحابی نو حضرت امیر حمزہ دے نال لٹا دے اور جنازہ ہوندا, ہر صحابی نو حضرت امیر حمزہ دے نال لٹا دے اور جنازہ ہوندا. اور نبی علیہ الصلوۃ والسلام نے وہ تے متان تے صحابہ نے عرض کی یا رسول اللہ انہاں دی لاشاں لے جائیے. فرمایا نہیں, انہاں نو ایتھے ہی دفن کر دیو. ایتھے ہی دفن کر دیتا گیا. اور نبی پاک نے حضرت امیر حمزہ نو گورنر دا لقب دیتا. فرمایا مدینے دے گورنر حضرت امیر حمزہ رضی اللہ تعالیٰ عنہ نے. اور اج بھی جڑا بندہ مصر دا ایک بندہ سی حج واسطے آیا, اندے کولو حج دے لوازمات جڑے ختم ہو گئے, سواری سی وہ بھی وک گئی, جتنا کول پیسہ سی ختم ہو گیا, پریشان رہا کہ کی ہن کراں واپس جانا ہے, میرے کول جان واسطے پیسے نہیں. اس نے جڑا مسجد نبوی دا امام سی نا اس نے کیا کہ یار میری یہ حالت میں دس کی کراں, میرے کول خرچہ نہیں, میرے کول پیسے نہیں, میں واپس جانا چاہنا. نبی پاک دی بارگاہ وچ میں عرض نہیں کرنا چاہتا, انہاں کو کام واسطے میں حضور دی بارگاہ وچ نہیں عرض کرنا چاہتا. اس نے کہا میں تینوں دسنا وا امیر حمزہ دی قبر تے چلا جا, جا کے دعا منگ تے انہاں کولوں منگ, تیرا ضرور انتظام کر دے بن گے. حضرت امیر حمزہ رضی اللہ تعالیٰ دی قبر تے جا کے اس نے عرض کی تھی کہ حضور پتہ لگا ہے حضور نے تانوں گورنر دا لقب دیتا ہے, تے گورنر وہ ہوندا ہے جن دی اجازت تو بغیر نہ کوئی شے اندر جاندی تے نہ کوئی شے باہر آندی ہے. تے حضور میں جانا چاہنا وا, میرے کو لوازمات نہیں, تے کوئی انتظام ہو جائے. فاتحہ خانی کر کے دعا کر کے واپس آیا. جدو مدینے داخل ہو رہا سی ایک شخص ملیا, اس نے 2 اونٹ دے دیتے, نال دینار اور ریال دیتے. فرمایا اللہ پکڑ اور جا کے اپنے ضرورت پوری کر, اپنے شہر واپس چلا جا. جدو واپس آیا آن کے دسیا کہ میں نے جانتا نہیں میں اس شخص نے کون سی, میری آ کے اس نے خدمت کی ہے. وہ بزرگ فرمان لگے وہی تے امیر حمزہ سن جی تیری آ کے خدمت کر گئے. تو اج بھی جڑا بندہ حضرت امیر حمزہ رضی اللہ تعالیٰ عنہ دے میدان تے اوتھے جنگے احد دے پہاڑ دے قریب آپ دا مزار مبارک ہے, جو بھی بندہ جا کے اوتھے حاضری دے کے منگ لوے گا اللہ ضرور اس کو عطا فرماوے گا. اللہ سب دے نصیبات فرمائے انہاں دی بارگاہ وچ حاضری دینا, اور اللہ رب العزت جتنے بھی شہداء احد نے اللہ سب نو کامیابیاں عطا فرمائے. حضرت امیر حمزہ دی بیٹی انہاں دا نام ہی فاطمہ سی. جدو نبی پاک مدینہ تشریف لے آئے دوڑ کے آئیاں, کہن لگیاں یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم میرے ابا جان کتھے نے؟ آپ نے فرمایا بیٹی نو گود چ لیا, اٹھایا اور فرمایا بیٹی جدو بھی تینوں ابا دی یاد آئے میں محمد نو ویکھ لئی کری, جدو بھی تینوں تیرے ابا نو ویکھنا ہوئے تینوں انہاں دی یاد آئے تو آ کے محمد دا چہرہ ویکھ نہیں, تینوں تیرے ابا وچوں نظر آ جان گے. تو نبی علیہ الصلوۃ والسلام دے بڑے جان نثار صحابہ کرام بڑے محبت رکھنے والے حضرت امیر حمزہ آپ دے چچا بھی سن. آپ نے دسیا کہ 4 نسبتاں نبی پاک دے نال سن.
آپ کے دوست بھی سن، یعنی ہم عمر سن، 2 سال آپ کی عمر وڈی سی، ایک ہی ماں کا دودھ پیتا سی، حضرت صویبہ دا انہاں بھی دودھ پیتا، حضرت امیر حمزہ نے بھی دودھ پیتا، اور ہم ظلم بھی سن جیڑیاں زوجہ نبی پاک دے گھر دے اندر حضرت مامونہ رضی اللہ تعالیٰ عنہ انہاں دی سکی ہمشیرہ حضرت امیر حمزہ دی زوجہ سن، یعنی آپ دی چاچی بھی لگی تے آپ دی سالی بھی لگی، کی لگی ہمشیرہ دی جڑی بہن ہوندی ہے انہوں کی کہندے ہیں ساری لگی، یعنی 4 نسبتاں نبی پاک دے نال حضرت امیر حمزہ رضی اللہ تعالیٰ دی سن، اور پیار بھی بہت زیادہ سی انہاں دا۔ 15 شوال نو انہاں دی یوم شہادت ہے، انہاں دے نام دا لازمی نیاز بھی ونڈیا جے، انہاں دی بارگاہ سال ثواب بھی کریا جے۔ اللہ پاک شہید زندہ نے، اللہ نے قرآن نے فرمایا وَلَا تَقُولُوا لِمَن يُقْتَلُ فِي سَبِيلِ اللَّهِ أَمْوَاتٌ، فرمایا جڑے اللہ دے راستے تے شہید ہوندے نے زندہ نے، جو بھی انہاں دی بارگاہ چ منگو گے تانوں ضرور عطا کیتا جائے گا۔ اللہ رب العزت ساڈی تے تہاڈی حاضری قبول منظور فرمائے۔ وآخر دعوانا ان الحمد للہ رب العالمین۔